سلیم، آپاں بھلا کدے جاندے پئے آں؟ اوئے آپاں جاندے پئے آں چودھری نواب دے گھرے۔ اوئے اوہدے کول کھنڈ لینی اے، پاگلا۔ اللہ معاف کرے، نواب تاں کسے نوں گناہ منگوا نہیں دیندا تے تینوں چینی کیویں دیسی؟ پہلی گل تے ایہہ اے بھئی توں کتے طرح وچ بھونک پئی کر، اگوں کم ہوندا وی نہ ہووے۔ او بے وقوفا۔ اچھا، میں کتے طرح بھونک پئی آں نا، بھلا اج منگ کے وی اوہدے کول ویکھ لا، بھاویں او چودھری نواب اے، جے تینوں کھنڈ دی اک تیلا وی دے جاوے نا، تے مڑ میرے نال گل کریں۔ چل ٹر۔ میری گل سن، منہ بند کر، بھونک نہ میرے اگوں، تے اگوں لگ۔ اوئے اگوں ٹر۔ اور بھج جا، بھج جا، بہوں ترکھا توں، اور بھج جا۔ میں کار تے چڑھ کے آنا، توں ٹری چل۔ چلو ٹھیک اے۔ اگاں ٹریا، ٹریا، توں تاں بہوں مٹھا، ہن پونیاں تے پیر رکھدا انہاں پیا نا۔ توں چل اگاں ٹرے چل، میں تاں ہن اپڑدی پئی اور بھج کے آ گیا، ٹریا۔ توں جا، میں اتھے کھلوتا ہاں، توں اوہناں کول جا کے منگ کے لے آ۔ اور بھج جا، آپاں دوویں چلنے آں، آپاں دوویں اوہدے کول منگنے آں چودھری کول۔ اگے پئی آہنی او گناہ نہیں دیندے، ہن پئی آہنی ایں اور بھائی آپاں دوویں منگنے آں۔ او توں ہے ہی بھوری، میں تیرے نال جاؤ وی نہیں، میں تاں کھلوتا آ ہے، توں جانا ہے تے جا۔ اوئے ہوئے، میں تاں تیری اکھ تے پئی جانی، اور بھج جا۔ توں آکھیا چودھری نواب آپاں نوں دیسی چینی، اور بھج جا۔ گل سن میری ہور۔ سنا۔ جاندا تیرے نال تاں ہاں۔ اچھا۔ جے آہ جیہڑی وچ وڈھ ٹوک لانی ہے نا، ہاں۔ ایہہ میرے کم وچ نہ لائی کر۔ بندہ کم جاندا پیا ہووے نا، وچلے سن بھونکنا نہیں چاہیدا۔ نکھا پنیا، مینوں پتہ ہوندا پیا اے بندہ اس راہ تے، میں تاں وچ وڈھ ٹوک لا لینی آں۔ ہن مڑ زبان بند کریں، نہیں تے میں ساری زندگی تیرے نال کوئی نہیں ٹرنا ای۔ تے اگوں لگ، چپ کر کے آ۔ ٹھیک ہے، اور بھج جا۔ بڑا پندھ کر کر کے آئے آں، ٹر کے آئے آں۔ توں تاں بے وقوف ہے، اس پاسے ہو کے باہر سراندی والے پاسے لتاں والے بیٹھا ہوں۔ بھل گیا، میرا ذہن تھوڑا ہے۔ تینوں پتہ ہونا چاہیدا ہے بھئی کوئی بندے دی یادداشت وی کمزور ہو جاندی ہے۔ ایہہ سارے کدے وگ گئے، موئے مارے، کدے غائب کدے ہو گئے؟ چودھری نواب ہو کے تے منجیاں ہوندیاں سنجیاں نظر پئی آندیاں نیں، اک گلاں چ گل ہے۔ کوئی بندہ نہیں پیا، پتہ نہیں کدے۔ او کوئی گھرے ودا ہے؟ او گھر والے کدے گئے؟ او کوئی ودا کہ کوئی نہیں؟ اوئے اسی باہر سکے پئے آں بہہ بہہ کے، او باہر نکل پاؤ، تہاڈی منجی جاوے۔ او نکلو نے، اندر ہے کہ کوئی نہیں کہ میں اندر آ جاواں؟ او مینوں تے چاہ توں طلب ہوئی کھلوتی اے، او میں کتے کچے نوں کھا جاواں، میں کوئی نکلوں کہ کوئی نہیں۔ او چودھری نواب کدے گیو؟ او توں وی بھونک بھونک، پتہ تیری سن کے باہر نکل آویں۔ توں کوکاں ماری جانا تے کوئی نہیں ہالی نکلدا پیا۔ کی پتہ گھر وی ودے نکل۔ موسیٰ، آ ویکھیں نا کون آیا بیٹھا نا اپنے گھر، اگے کدی ویکھیا نہیں تے منہ چا کے کتے وانگ بھونکدا پیا آ کے۔ مینوں لگدا ہے۔ پچھ کون ہے؟ او بھائی، ایتھے کیویں کیویں تے اینی اچی آواز، مینوں لگدا کدی کسے دے گھر توں کوئی نہیں گیا۔ او بھاؤا، اک گل تاں دس، او بھوت دا بچہ ہے، یکدم وی اتوں آ ٹپکیا ہے۔ اچھا، الٹا ساڈے گھر آ کے تے تڑی لاندا پیا وی بھوت دا بچہ۔ باقی چودھری نواب دا ایہہ گھر ہے، او تیری جرات کیویں پئی اچا بولن دی؟ او میرا بھرا، اور میری گل سن۔ سنا۔ چودھری نواب تیرا کی لگدا ہے؟ چودھری نواب؟ ہاں۔ میرا ابا ہے، ابا حضور۔ ابا حضور ہے؟ ہاں۔ تاں ہی پر وچ سور دا سور جمیا ہے۔ او لکھ لعنت دی، کم کیہڑے آ؟ بھونکدا پیا، کم کیہڑے آ؟ او کم میں آیا، توں پیو نوں دس کدے ای۔ ایویں پیا نا کدوں آیا ہے، کیوں بھونکدا پیا؟ پر میں تیرے پیو نوں ٹکرنا ہے، اوندے نال مینوں کم ہے۔ ہن ہور کم بتھیرے نیں، کم گیا ہویا کتے، توں کم مینوں دس، میں جو کھڑا۔ کیہڑا کم ہے؟ توں سانوں دس، ساڈا پیو گھر کوئی نہیں۔ او میری بہن، اوئے او گھر کوئی نہیں، اونوں دیس نکالی دے چھڈی نے۔ اونج ہک گل ہے، کتے والی زبان تیری چلدی پئی ہے، بار بار توں کتے والی زبان چھڈی کھڑا۔ تینوں 100 ویری آکھیا چودھری نواب کم کدے گیا ہویا، توں مڑ پیا نا چودھری نواب کدے، چودھری نواب کدے، گھڑیا کھڑا ایتھے چودھری نواب۔ مڑ میرے کول زبان پٹائی نہ۔ لکھ دی لعنت تینوں، ایتھے چودھری نواب دسیندا پیا ہے۔ تینوں اک واری آکھیا وا گیا تے مینوں لگدا باولیاں دی اولاد، دفع ہو جا، میں منہ گاڑ دیساں۔ اوئے کہ توں اٹھ کے آویں نا، ہور آ۔ میری گل سن۔ سنا۔ اوتھوں توں نکلی آ بھوری آ، تے بے عزتی کیتی راہ دے وچ۔ اوئے اگوں وی آیا تے اوہ بے عزتی ہوندی پئی اے۔ مینوں پہلے توں وی شک آ، تے میں تینوں اوتھے گل کیتی، توں آکھیا نہیں میں چودھری گھر نواب دے کر جا کے میں اوندا ایڈا چم کے آونا، ہن لے لا نا سواد، ہن آ ویکھ پیالہ تینوں بھر کے دیندے پئے نے۔ مینوں لگدا ای آہ چودھری نواب آیا کھلوتے تے نال مینوں لگدا مہمان وی آئے نا۔ شک تاں مینوں ہی پیا کھلوتا بھئی کوئی پراہنے اس گیا ہے کھلوتے۔ ہک میری گل بہن۔ چلو آپاں دی گل بن گئی۔ ہک گل تاں سن میری بہن۔ سنا۔ غصہ نہیں کرنا۔ نہیں، غصہ نہیں کردے۔ ایہہ تیرا کی لگدا؟ کون؟ ہاں۔ چودھری خراب، او سوری، چودھری نواب۔ ایہہ تیرے گھر وچ کی آ جیہڑا تماشا بنیا کھڑا ہے؟ اور گھر چوہدری خراب، سوری، چوہدری نواب دا ہے تے ایہہ کی کنجر یار، لگدا ہے مینوں کوئی دھمال پئی کھڑی ہے، کوئی پراہنے ہن کہ کون ہن، پتہ کر لینے آں۔ اچھا، ایہہ تیرا گھر ہے، کدھر باہر نہیں ہے جیہڑی دھمال پئی کھڑی ہے۔ ہاں، پتہ کر لے۔ اور باجو پتہ کر لینے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او میرے اللہ را، او میں ایتھے ایویں نہیں آیا، او میں وی کسے مان تے آیا۔ او جیہڑا تیرا پیو ہے نا نواب، او مینوں پتر سمجھدا، چبا جان مان دیا۔ اچھا، تے مڑ مینوں روڑی تے ساٹیا وے۔ پہلا پتر تاں توں مڑ ہویا۔ آ گل سن میری، بکواس بند کر، میرا پیو آیا کھڑا، تیرے نال نبڑ لینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او خیر نے، لڑدے پئے نے سلیم؟ او چوہدری نواب، او لڑدے نہیں پئے۔ او میں تہاڈے گھرے آیا چینی لون۔ او تیرے پتر پھس کے کوئی بے عزتی چا کیتی ہے۔ اچھا، تینوں چینی چاہیدی؟ ہاں، ہاں۔ او اچھرے، ہاں جی، چینی اپنے گھر ہے؟ ابو جی، چینی مکی ہوئی ہے۔ میرا پتر، چینی ہے کائی نہ، لیاون والی ہے۔ جدوں لیاندی اودوں مڑ تینوں دساں چا۔ او میری گل سن، او چبل زمانے دیا، گھروں توں ٹری آئیں تے گھروں توں نہ فنا پائی آئی۔ آ ویکھ لے، چینی کوئی نہیں، توں بھوری ہے۔ ہاں؟ ہاں۔ ایسی ہر ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں۔ مہربانی، شکریہ۔